تاج لو لاکھ دا پا کے آیا نبی تاج لو لاکھ دا او پا کے آیا نبی او تاجاں والے بڑے او جا کے بنیا پرونا نبی عرش تے جا کے بنیا پرونا نبی عرش تے انبیاء سب کھڑے ویکھ دے رہے جا کے بنیا پرونا نبی عرش تے جا کے بنیا پرونا نبی عرش تے انبیاء سب کھڑے ویکھ دے رہ گئے اور لکھیا لکھاں دسی ہر کسے پا لیا وہ ملیاں خوشیاں کسے نو غما کھا لیا ملیاں خوشیاں کسے نو غما کھا لیا او ملیاں خوشیاں کسے نو غما کھا لیا خوش نصیبان آقا نے گل لا لیا او خوش نصیبان سونے نے گل لا لیا او کئی نصیبان سڑے ویکھ دے جیڑا جیڑا خوش نصیب بیٹھا ہے مل کے پڑھ لو کہ خوش نصیبانو سونے نے گل لا لیا خوش نصیبانو آقا نے گل لا لیا خوش نصیبانو مدنی نے گل لا لیا کئی نصیبان سڑے ویکھ دے او تاج لو لاکھ دا پا کے آیا نبی تاج لو لاکھ دا پا کے آیا نبی انبیاء سب کھڑے ویکھ دے اور کیتی گفتار سی عربی ڈھولے جدوں بول مٹھڑے سی مدنی نے بولے جدوں بول مٹھڑے سی مدنی نے بولے جدوں بول مٹھڑے سی مدنی نے بولے جدوں راز کن دے سی امی نے کھولے راز کن دے سی امی نے کھولے جدوں وہ سب کتاباں پڑھے ویکھ دے راز کن دے سی امی نے کھولے جدوں سب کتاباں پڑھے ویکھ دے اور بڑا ہی پیارا شاعر نے لکھا کمال کر دیتے کمال کر آخری شعر لکھیا حضور صلی اللہ علیہ وسلم دا او معجزہ بیان کیتا جدو حضور نے انگلی دے اشارے دے نال سورج نو پیچھا موڑیا تے انگلی دے اشارے دے نال ہی دو ٹوٹے فرمائے تے اینو کہندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا معجزہ تے اج جیڑا موضوع ہے او بھی معجزات مصطفیٰ ہے حضور صلی اللہ علیہ وسلم دے معجزات تے گفتگو کرنی ہے اور شاعر نے کمال کیتا
تاج لولاک دا پا کے آیا نبی تاجاں والے بڑے ویکھدے رہ گئے اور ڈوبیا سورج سیاہ کا پیچھا موڑیا اور ڈوبیا سورج سیاہ کا پیچھا موڑیا اور نالی انگلی دے فلکاں دا چن توڑیا نالی انگلی دے فلکاں دا چن توڑیا نالی انگلی دے فلکاں دا چن توڑیا توڑ کے چن نو آقا سجد جوڑیا توڑ کے چن نو مدنی سجد جوڑیا کافراں دے تڑے ویکھ دے توڑ کے چن نو سونے سجد جوڑیا توڑ کے چن نو پتہ نہیں کیڑے نبی دا امتی تو ہے جن دے بارے تو کہنا ہے معاذ اللہ نبی کر کچھ نہیں سکدا او تیرا ہوئے گا جڑا نہیں کچھ کر سکدا ساڈا نبی تے ہوئے اشارہ کرے او سورج پلٹ جاندا ہے اشارہ کرے چن توڑ دیندا ہے توڑ کے چن نو سونے سجد جوڑیا او کافراں دے تڑے ویکھ دے او تاج لولاک دا مل کے پڑھنا ہے ہاتھاں نو بلند کر کے پڑھو ہاتھ اٹھا لو جنی دن ہاتھ نہیں اٹھاؤں گے میں اگے نہیں چلنا تاج لولاک دا پا کے آیا نبی تاج لولاک دا پا کے آیا نبی تاجاں والے بڑے ویکھ دے رہ گئے او جا کے بنیا پرونا نبی عرش تے جا کے بنیا پرونا نبی عرش تے انبیاء سب کھڑے ویکھ دے انبیاء سب کھڑے ویکھ دے ہر کسی قسم دی حمد و ثنا تعریف و توصیف اللہ مجدہ الکریم دے واسطے جو سارے جہاناں نو پیدا فرمان والا ہے جو سارے جہاناں نو رزق عطا فرمان والا ہے جس دے حکم تو علاوہ کائنات دا ایک پتہ بھی نہیں ہل سکدا اس خالق و مالک دی حمد و ثنا تو بعد آقا کل فخر الرسول آقا نامدار مدنی تاجدار غریباں دے غمگسار بے کساں دے کس بے بساں دے بس حضور سید الانبیاء سرور انبیاء